حضرت مولانا قاری محمد حنیف صاحب ربانی حفظہ اللہ تعالی، ان سے میں التماس ہوں کہ وہ مسند پہ تشریف لائیں اور قرآن و سنت کی روشنی میں ہمیں کچھ نصیحتیں فرما کے ہمارے سینوں کو منور فرمائیں۔ جیسا کہ آپ احباب کے علم میں ہے کہ ہر سال ہماری اس مجلس میں ایک سوال و جواب کا سلسلہ بھی چلتا ہے۔ یاد ہے کہ بھول گئے ہو؟ یاد ہے؟ جا کے بہو گا نا پھر، یعنی جو بھی انشاءاللہ قاری صاحب حفظہ اللہ کی تقریر میں سے کچھ سوالات کا انتخاب کیا جائے گا اور جو اس کا جواب دے گا اس کو انشاءاللہ 3 کتابیں انعام میں دی جائیں گی۔ کتنے کتابیں بھائی؟ 3 کتابیں انشاءاللہ اس کو انعام میں دی جائیں گی۔ بڑی توجہ کے ساتھ سماعت فرمائیے گا، دل و دماغ کی کھڑکیاں کھول کے بیٹھیے گا، ہر قسم کی سستی کو ذرا بھگائیے گا۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب، نہیں ہاتھ چوکو کے ذرا، حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب زندہ آباد۔ ماشاءاللہ۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام على من لا نبي بعد۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه۔ رب اعوذ بک من همزات الشیاطین واعوذ بک رب ان یحضرون۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ ولا تستوی الحسنة ولا السیئة ادفع بالتي هي أحسن فإذا الذي بينك وبينه عداوة كأنه ولي حميم۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ علیہ وسلم دی ذات گرامی دے۔ صاحبوں اور عزیز ساتھیوں،
جس ذوق اور محبت دے نال اللہ دے اس گھر اندر تشریف فرما ہو، جس محبت نال احباب جماعت نے اور برادر محترم قاری عبداللہ وحید حفظہ اللہ اور اس مسجد دی انتظامیہ دے احباب ذمہ داران ہر سال اس بزم نو سجاندے نے اور اس پروگرام دا انتظام و اہتمام کردے نے، میری دعا ہے اللہ انہاں دی اس کاوش، کوشش اور محنت نو شرف قبولیت نال ہم کنار فرمائے، اور ساڈے ساریاں دا اے بیٹھنا اللہ ساڈی نجات دا ذریعہ اور سبب بنا دے۔ اسلام مکمل ضابطہ حیات ہے، کوئی زندگی دے متعلق مسئلہ ایسا نہیں کہ جدے اندر اللہ دے قرآن نے ساڈی رہنمائی نہ فرمائی ہوئے۔ ایکو بند کر، ایکو بیس بند کر کے سادہ آواز رکھو۔ کوئی مسئلہ ایسا نہیں کہ جدے اندر قرآن پاک نے ساڈی رہنمائی نہ فرمائی ہوئے۔ زندگی دے تمام تر معاملات اندر قرآن پاک ساڈی رہنمائی کردہ، اگر کسی بات دی سمجھ نہ آئے پھر او دی تشریح آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم آپ دی حدیث مبارکہ، آپ دے فرامین گرامی نے قرآن چوں بھی نہ ملے، نبی پاک علیہ السلام دی حدیث پاک وچوں بھی نہ ملے، ویسے تے ساڈا ایمان ہے کہ ہر مسئلے دا حل قرآن پاک اندر موجود ہے۔ اگر کسے موقع تے نہیں ملدا تے او دا مطلب اے نہیں کہ او مسئلہ قرآن اندر موجود نہیں، قرآن پاک اندر تے ہے وے، لیکن ساڈی عقل، ساڈا علم، ساڈا فہم، ساڈا شعور اس حد تک نہیں جا سکیا کہ اسی اس مسئلے نو قرآن پاک وچوں سمجھ لئیے۔ پھر نبی پاک علیہ السلام دی ذات گرامی، آپ دے فرامین گرامی دی طرف رہنمائی واسطے انسان نو جانا چاہیے۔ کیوں؟ میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم پیارے پیغمبر علیہ السلام امت دے روحانی باپ بھی نے، نبی پاک علیہ السلام امت دے استاد بھی نے۔ ہر ماں باپ دی یہ کوشش تے خواہش ہوندی ہے کہ ساڈا بیٹا معاشرے دا اچھا اور شریف تے بہترین شہری بن جائے۔ میرے آقا علیہ السلام دی خواہش تے کوشش کہ میری امت دا ہر بندہ زندگی گزارن والا اعلیٰ تے بہترین بن جائے۔ نبی علیہ السلام نے بہت سارے اسباق اپنی امت نو دسے نے، بہت سارے اسباق اپنی امت تک پہنچائے نے۔ انہاں چو ایک سبق آج میں تواڈے سامنے رکھنا چاہنا کہ نبی پاک علیہ السلام دی ذات گرامی آپ نے امت نو نرمی دی طرف رہنمائی فرمائی، سختی تو بچایا، نرمی دی طرف لے آندا۔ نرمی، اپنیاں نال نرمی، بیگانیاں نال نرمی، یاراں نال نرمی، اغیاراں نال نرمی، سجناں نال نرمی، دشمناں نال نرمی۔ اور نبی علیہ السلام دا اے کوئی تے فرق ہے کہ آپ نے صرف امت نو آکھیا نہیں بلکہ پہلا اپنے عمل تو نبی پاک نے ثابت کر کے دکھایا، اور قرآن اس واسطے اعلان فرما رہا۔ آؤ ذرا اللہ دا قرآن سماعت فرمانا۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد، ذرا پیار نہ کبو ہاں صلی اللہ ہو،
کرو تھوڑی جی ہمت کرو میرا خیال ہے ودی نو ڈر کوئی نہیں ستے ہی خیران ہے انشاءاللہ آ گئے ہو تے ہون اللہ دے گھر چ تے انج بندہ پریشان ہو کے بہندا ویسے ہی مناسب نہیں لگدا بڑے ذوق بڑی محبت نال اور ویسے بھی قاری عبداللہ بھائی صاحب نے تانوں بڑے امتحان چ پا دیتا کنے سوال کرنے نے تانوں تیناں سوالاں دا ہی نہیں پتا تے کیویں جواب دیو گے کنے سوال کرنے نے تین مولوی دا بھی امتحان ہے تے سنن والیاں دا بھی امتحان ہے تے پتہ لگدا اج امتحان چوں پاس کون ہوندا او جو دعا کرو اللہ سانو دنیا آخرت دے امتحاناں چوں پاس فرما دے اللہ دنیا آخرت دے امتحاناں چوں کامیابیاں تے کامرانیاں عطا فرما دے غور کرے آجے اللہ ذوالجلال فرماندے نے وَلَا تَسْتَوِي الْحَسَنَةُ وَلَا السَّيِّئَةُ ادفع بالتي هي أحسن فإذا الذي بينك وبينه عداوة كأنه ولي حميم اللہ میں تیرے قرآن دی عظمت تو صدقے جاواں وَلَا تَسْتَوِي الْحَسَنَةُ وَلَا السَّيِّئَةُ پہلا مسئلہ سمجھ لو نیکی تے بدی اے دو میں برابر نہیں بلکہ قرآن دا ایک اور مقام اللہ ذوالجلال نے اوتھے بھی نا ایک بڑی پیاری مثال دے کے سمجھایا اللہ فرماندے نے وَمَا يَسْتَوِي الْأَعْمَى وَالْبَصِيرُ وَلَا الظُّلُمَاتُ وَلَا النُّورُ وَلَا الظِّلُّ وَلَا الْحَرُورُ وَمَا يَسْتَوِي الْأَحْيَاءُ وَلَا الْأَمْوَاتُ إِنَّ اللَّهَ يُسْمِعُ مَن يَشَاءُ وَمَا أَنْتَ بِمُسْمِعٍ مَّن فِي الْقُبُورِ ترجمہ کیے معنی کیے وَمَا يَسْتَوِي الْأَعْمَى وَالْبَصِيرُ ایڈا سوکھا سمجھان دا انداز ایڈا عام فہم طریقہ سمجھان دا اور اے گل سمجھن واسطے کوئی ضروری نہیں بندہ میٹرک پاس ہوئے تے تائیں پتہ لگ دا کوئی ضروری نہیں ایف اے پاس ہوئے تے پتہ لگ دا بی اے کیتا ہوئے تے تاں پتہ لگ دا ایم اے عربی یا ایم اے انگلش کریے تے تاں پتہ لگ دا او دے واسطے ضروری نہیں جامعہ محمدیہ دا فارغ التحصیل ہوئے تے تاں پتہ لگ دا جامعہ اسلامیہ دا پڑھیا ہوئے تے تاں پتہ لگ دا جامعہ جناب سلفیہ دا فارغ التحصیل ہوئے تاں پتہ لگ دا ایڈا سادہ انداز عام گیا گزرے تو گیا گزرے بندہ کم عقل تے کم فہم بھی یہ سمجھ دا وَمَا يَسْتَوِي الْأَعْمَى وَالْبَصِيرُ ویکھن والا تے نہ ویکھن والا اے دو میں برابر ہولی ہولی بول دیو جی میں لدے آلے بڑیچ برابر ہی نے یہ دو میں برابر وَمَا يَسْتَوِي الْأَعْمَى وَالْبَصِيرُ قرآن میں تیری عظمت تو صدقے تے سارا جہان قربان کراں تے حق ادا نہ ہوئے وَمَا يَسْتَوِي الْأَعْمَى وَالْبَصِيرُ وَلَا الظُّلُمَاتُ وَلَا النُّورُ اندھیرا تے روشنی ایوے دو میں برابر نہیں وَلَا الظِّلُّ وَلَا الْحَرُورُ توپ تے چھاں ایوی دو میں برابر نہیں وَمَا يَسْتَوِي الْأَحْيَاءُ وَلَا الْأَمْوَاتُ زندہ تے مردہ ایوی دو میں برابر نہیں إِنَّ اللَّهَ يُسْمِعُ مَن يَشَاءُ وَمَا أَنْتَ بِمُسْمِعٍ مَّن فِي الْقُبُورِ رب
رب العالمین نے ایتھے سمجھایا نبینا تے بینا برابر نہیں، اندھیرا تے روشنی برابر نہیں، سردی تے گرمی برابر نہیں، لدے والے بینا نبینا برابر نہیں، دھوپ تے چھاں برابر نہیں، پھول تے کانٹے برابر نہیں، اور ایویں ہی سختی تے نرمی ایویں دوویں برابر نہیں۔ اللہ فرماندے نے وَلَا تَسْتَوِي الْحَسَنَةُ وَلَا السَّيِّئَةُ، اور لوگوں نیکی تے برائی ایویں دوویں برابر نہیں جے ہو سکدیاں۔ وَلَا تَسْتَوِي الْحَسَنَةُ وَلَا السَّيِّئَةُ، ہن تساں کرنا کی ہے؟ ادفع باللتی ہے یا احسن، کوئی توانو مندہ بول دے، لڑائی دا جواب لڑائی نال نہیں دینا، جہالت دا جواب جہالت نال نہیں دینا، گالیاں دا جواب گالیاں نال نہیں دینا، تبرہ بازی دا جواب تبرہ بازی نال نہیں دینا، لان تان دا جواب لان تان نال نہیں دینا، بلکہ میرے آقا علیہ السلام نے فرمایا جس بندے نو پتہ ہے کہ میں حق تے ہاں، دو بندے آپس اختلاف ہو جائے، جھگڑا ہو جائے، لڑائی ہو جائے، قصور ایک دا ہی ہوندا ہے نا، پہلے دوویں بندے حق تے نہیں ہوندے، حق تے ایک ہوندا ہے، دوویں حق تے نہیں۔ تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا بندہ حق تے وے انہوں پتہ ہے میں حق تے ہاں، جیڑا نہ حق کے پتہ انہوں بھی ہوندا ہے کہ میں حق تے نہیں نہ حق ہاں، پر سر جو ڈائی جائے بندہ کان چٹا ہے پھر یہ تے حل کوئی نہیں، سر نہ ڈائی جائے بلکہ انہوں پتہ ہے کہ میں حق تے ہاں، حق تے ہون دے باوجود اپنا حق چھڈ دیندا، جھگڑا نہیں کردا، لڑائی نہیں کردا، اختلاف نہیں کردا۔ آمنہ دے لال علیہ السلام فرماندے نے میں جنت دے محل دی ضمانت دے رہا ہوں، جنت دے محل دی ضمانت آمنہ دے لال علیہ السلام دے رہنے۔ آج دا ایک سبق اے بھی پلے بن کے لے جاؤ، اگر لڑائی خدا نخواستہ ہو جائے تے باوجود حق تے ہون دے اپنا حق چھڑ کے اگر پیچھے ہٹ جائیں گا، میرا ایمان ہے اللہ تینوں او دے نالوں بہتر بھی عطا کرے گا تے جنت دا تینوں محل بھی عطا فرما دے گا۔ وَلَا تَسْتَوِي الْحَسَنَةُ وَلَا السَّيِّئَةُ ادْفَعْ بِالَّتِي هِیَ أَحْسَنُ۔ ایک بندہ گالیاں کٹ دے، ماڑا بول دے، مندہ بول دے، نبی علیہ السلام فرما رہے نے بلکہ قرآن کہہ رہا برائی نو نیکی نال پراں ہٹاؤ، برائی نو نیکی نال دفع کرو۔ ایک دن نہ سیدنا جناب صدیق اکبر، اچھا یہ تو نات خانہ دے صدیق اکبر رضی اللہ تعالی، اصل بابا جی جابدہ صلح جو نے، ہاں صلح جو نے بھی صلح دی گال ہو رہی ہے۔ حاجی اشرف صاحب ماشاءاللہ اللہ انہوں سے اتنا لمبی زندگی عطا فرمائے تے اللہ اس مرکز نو تا قیام قیامت آباد فرمائے۔ ساڑھے مرحوم بزرگ مولانا انور بیگ اللہ اس ولی دی قبر تے بھی کروڑا رحمت نازل فرمائے۔ غور کرے آجے ذرا، اللہ فرمان دینے وَلَا تَسْتَوِي الْحَسَنَةُ وَلَا السَّيِّئَةُ ادْفَعْ بِالَّتِي هِیَ أَحْسَنُ، نرمی کر چپ کار رہ، اللہ تینوں بہتر اجر عطا فرما دے گا۔ صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نا ایک دفعہ نبی پاک علیہ السلام دے نال تشریف لے جا رہے ہیں، راہ جاندیاں ایک بندے نہ ذرا تلخی ہو گئی، ہو ہی جاندی معاشرے چ رہندے ہیں، ایک بندے نہ ذرا تلخی ہو گئی، او مندہ بولی جاندہ، او برا بولی جاندہ، نبی پاک بھی چپ نے تے جناب ابو بکر بھی چپ نے رضی اللہ تعالی عنہ۔ ہن آخر انسان ہے، ایک واری چپ کرے گا، دو واری، چار واری، اخیر پھر کوئی نہ کوئی گال کسے لے زبان تو نکل جاندی ہے۔
حضرت ابو بکر نے او دی ایک گل او دے والی لٹا دیتی ہے. جویں اسی آنے ہیں نا جو مینوں کہن دے آپ ہی ہوئے گا. کیوں جی یہ جواب ہے نا, جو مینوں کہن دے آپ ہی ہوئے گا. حضرت ابو بکر نے او دی گل او دے والی لٹا دیتی ہے. تے میرے آقا علیہ الصلوۃ والسلام خاموشی نال کولوں ٹر پیا اور لدے والے ابو بکر نو ایویں تے ہمراز نبوت نہیں نہ کہیا جاندا. جناب ابو بکر میرے پاک پیغمبر علیہ السلام دیاں اداواں تو واقف نے. میرے آقا نو چلدیاں ویکھیا, آپ نو جاندیاں ویکھیا, عرض کردے نے سونیو انہیں اینیاں کیتیاں نے, میں خاموش رہا ہوں. آقا میں جواب کوئی نہیں دیتا, انہیں اینیاں کیتیاں نے تے چپ رہا ہوں. آقا میں تے گل بھی کوئی نہیں کیتی, او دی گل او دے والی لٹائی ہے. تے سونے ہو انج لگدا جویں تسی ناراض ہو کے ٹر پئے ہو. تے میرے آقا فرماندے نے ابو بکر گل لے وے جنی دیر تو چپ رہے ہیں تیرے والوں اللہ نے فرشتہ مقرر فرما دیتا سی. جنی دیر چپ رہے ہیں اونی دیر اللہ نے تیرے والوں فرشتہ مقرر فرمایا سے. ہن تو بولے ہیں تے تسی دوویں آمنے سامنے ہو گئے دے. فرشتہ بھی ٹر پیا تے میں محمد بھی ٹر پیا ہوں صلی اللہ علیہ وسلم. حوصلہ کریں گا اللہ ذوالجلال دنیا دے اندر بھی اجر عظیم عطا فرمان گے. کل قیامت دے دن اپنے جنت محلہ دا حقدار بنا دیں گے. وَلَا تَسْتَوِي الْحَسَنَةُ وَلَا السَّيِّئَةُ ادْفَعْ بِالَّتِي هِيَ أَحْسَنُ. اگر تو نرمی نال ٹال دیندہ رہیں گا. اسی دے ہن صلہ رحمی اینو سمجھنے ہیں نا کہ صلہ رحمی اے وے عزت کرو تے عزت کرواؤ. جی عزت کرو گے تے اسی بھی کریں گے, نہیں جو تو کریں گا وہ اسی کریں گے. اے نہیں صلہ رحمی. صلہ رحمی اے وے او مندہ بولے تے تو چنگا بولے. صلہ رحمی اے وے او تیرے تو دور ہٹے تو او دے لاگے آئیں. صلہ رحمی تے اے وے او تیرا برا سوچے تو او دا چنگا سوچے. صلہ رحمی اے وے او تیرے کام نہ آئے تو او دے کام آئے. تے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے اے تربیت یافتہ شاگردہ نے گل ساڈے تک پہنچائی ہے. اللہ ذوالجلال فرماندے نے اگر تسی اینی کو نرمی کر دے رہو او دی برائی دا جواب اچھائی نال دیو. اچھا ایک بندے نہ تہاڈا اختلاف ہو گیا ہو ہی جاندا ہے, راہ جاندے ہیں یا مسجد چ آگے السلام علیکم, وہ جواب نہیں دیندا. اگلے پھیرے پھر ملیا پھر آکھو السلام علیکم, پھر جواب نہیں, پھر آکھو السلام علیکم. 5-7 دن 10 دن 12 دن 15 دن جدو ہیٹ ہوتے انہوں سلام بلا گے تے اللہ ذوالجلال والاکرام او دے دل نو بھی نرم فرما دیں گے. ادفع باللتی ہی احسن. نتیجہ کی نکلے گا فائز الذی بینک و بینہ عداوۃ. کل تک جیڑیاں لڑائیاں سن, کل تک جیڑے جھگڑے سن, کل تک جیڑیاں عداوتاں سن, کل تک جیڑے جناب آپس دے اندر بڑے بڑے شدید اختلافات سن. اللہ ذوالجلال فرماندے نے سونیو اپنی زبان نبوتوں فرما دیو وَلَا تَسْتَوِي الْحَسَنَةُ وَلَا السَّيِّئَةُ ادْفَعْ بِالَّتِي هِيَ أَحْسَنُ فَإِذَا الَّذِي بَيْنَكَ وَبَيْنَهُ عَدَاوَةٌ كَأَنَّهُ وَلِيٌّ حَمِيمٌ.
اس نرمی دی برکت نال اللہ توانو شیر و شکر بنا دیں گے۔ بلکہ قرآن دا ایک اور مقام سن لو، اللہ فرماندے نے وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا وَاذْكُرُوا نِعْمَتَ اللَّهِ عَلَيْكُمْ إِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا وَكُنْتُمْ عَلَى شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ فَأَنْقَذَكُم مِّنْهَا۔ اللہ ذوالجلال فرماندے نے پہلی گل پہلا مسئلہ وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا، سارے اللہ دی رسی نو مضبوطی نہ پھڑ لو۔ ہن رب دی رسی نو مضبوطی نہ پھڑن دا معنی اے نہیں بھئی اللہ نے اسمانہ تو کو رسا لمکانا ہے، کو سنگل لمکانا ہے تے سارے بریلوی دیوبندی اہل حدیث دجے تیجے سارے اس رسے نو پھڑ لو، اے نہیں مانا۔ اللہ ذوالجلال فرماندے نے وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا، اللہ دی رسی نو پھڑ لو تے اللہ دی رسی تو مراد قرآن، اللہ دی رسی تو مراد قرآن۔ وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا، اے دی برکت نال فتنے اچ نہیں پاو گے، فتح فرقیاں وچ نہیں پاو گے، علیحدہ علیحدہ نہیں ہوو گے۔ اور نبی پاک علیہ السلام بھی نا اپنی زبان اقدس تو اعلان فرمایا، آپ فرماندے نے ترکت فیکم امرین لن تزلوا ما تمسکتم بہما کتاب اللہ و سنتی۔ آپ فرماندے نے لوگو میں دو چیزاں تو آڈے وے چھاڑ کے جا رہے ہیں، ترکتو فیکم امرین لن تزلو، گمراہ نہیں ہوو گے، لن تزلو ما تمسکتم بہما، اگر یہ دو چیزاں پڑھ لو گے دنیا دے اندر گمراہ نہیں ہوو گے۔ سونیو او کیڑیاں دو چیزاں فرمایا، ایک اللہ دا قرآن، ایک میں محمد علیہ السلام دی سنت۔ لوگو اس واسطے اسی آنے ایک ہاتھ وچ اللہ دا قرآن پڑھ لو، دوسرے ہاتھ اندر حدیث مصطفیٰ پڑھ لو۔ میں امامہ دی امامت دا قائل ہاں، میں خطیبہ دی خطابت دا قائل ہاں، میں اولیاء دی ولایت دا قائل ہاں، میں مجتہدین دے اجتہاد دا قائل ہاں۔ یہ سارے دے سارے ساڑے سر متھے دے انہاں دی عزت، انہاں دا ادب، انہاں دا حیا ساڑے سر متھے دے، پر منیا جائے گا قرآن، منیا جائے گا تے آمنہ دے لال دی سنت منی جائے گی۔ امام اور اہم مسلک اہل حدیث، امامت امامہ دی بے شک بجا ہے، امامت امامہ دی بے شک بجا ہے، پر اطاعت دے لائق صرف مصطفیٰ ہے صلی اللہ علیہ وسلم۔ تمام تر ادب ادا، تمام تر محبت، تمام تر پیار نچھاور کرن دے باوجود سب تو پہلا حق تے پہلا نمبر قرآن و سنت دا ہے۔ اللہ ذوالجلال فرما رہے ہیں، اللہ سونا اپنے قرآن اندر اعلان فرما رہے ہیں، وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا
وَاذْكُرُوا نِعْمَتَ اللَّهِ عَلَيْكُمْ، او یاد کرو ہمیلا، اِذْ كُنْتُمْ أَعْدَاءً، تسی آپس وچ دشمن سو، آپس وچ ویری سو، آپس وچ اختلافات سن، لڑائی شروع ہوئی تے خانداناں دے خاندان تباہ، لڑائی شروع ہوئی قتل و غارت دے بازار گرم ہو رہے نے، لڑائی شروع ہوئی تے خون دیاں ندیاں بہائیاں جا رہی نے۔ اللہ ذوالجلال فرماندے نے فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا۔ کل تک آپس وچ دشمن سو، اج قرآن دی برکت نال، اج نبی پاک علیہ السلام دی تعلیمات دے نال اللہ ذوالجلال نے تواڈے دلاں پیار پیدا کر دیتا، محبت پیدا فرما دیتی ہے۔ تے اللہ دا قرآن آندا فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا، پھر تسی سارے بھائی بھائی بن گئے قرآن دی برکت نال، بھائی بھائی بن گئے نبی دی سنت تے فرمان تے حدیث دی برکت نال۔ میرے بھائی میرے برادر، قرآن بھی نرمی دا سبق دے رہا، نبی پاک علیہ السلام دی سنتوں بھی نرمی دا سبق ملدا پیا، سختی اسلام وچ نہیں، بلکہ نبی علیہ السلام نے فرمایا اللہ رفق یحب الرفق، اللہ آپ نرمی کرن والے نے تے نرمی کرن والیاں نو پسند کر دے نے، آپ نرمی کرن والے نے۔ اور میں ایسے واسطے کہا کرنا وا، ماں ناراض ہو جائے، باپ ناراض ہو جائے، بھائی ناراض ہو جائے، استاد ناراض ہو جائے، اللہ دی قسم ہے اونی جلدی ماں نہیں مندی، باپ نہیں مندا، استاد نہیں مندا، بھرا نہیں مندا، جیڈی جلدی رسیا رب رحمان من جاندا ہے۔ ایڈی جلدی تے کائنات دا کوئی پیارے تو پیارا رشتہ بھی نہیں مندا، جیڈی جلدی کائنات دا رب من جاندا۔ کیوں؟ اس واسطے کہ رب العالمین اپنے بندیاں نال پیار ہی بڑا کر دینے، محبت ہی بڑی فرمان دینے۔ بلکہ ایک موقع تے نا اللہ دے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے، آپ دے سامنے کچھ قیدیاں نو لے آندا گیا، انہاں قیدیاں وچ مرد بھی نے، انہاں قیدیاں وچ عورتاں بھی نے۔ ایک بی بی نا بچہ او دا گم ہو گیا تے پریشانی دے عالم دے اندر اپنا بچہ تلاش کر دی پھر دیئے، تھوڑی دیر بعد بچہ او دا مل گیا تے اپنے بچے نو اٹھایا، کدی متھا چوم دیئے، کدی رخسارہ نو بوسے دین دیئے، کدی سینے نہ لا کے اپنی محبت دا اظہار کر دیئے۔ ہن تو انو پتہ ہے استاد دنیا دے اندر بڑے استاد نے، ہر استاد دے سمجھان دا انداز اپنا اپنا ہے، طریقہ اپنا اپنا ہے۔ ایک ہے کہ استاد لیکچر دے رہے ہیں، شاگرد استاد کو لو سوال کرے پوچھے حضرت اے کیے استاد جی اے کیے۔ ایک کہ استاد اپنے شاگرداں نو آپ سوال کر کے سمجھان دا ایک طریقہ اختیار کر دا۔ اس بی بی دا بچہ ملیا تے پیار تے محبت کر دیے بھئی تے میرے آقا علیہ السلام صحابہ نو فرمان لگے، صحابیوں جی سونیوں، فرمایا اے دسو خام اے جیڑی ماں اپنے پتر نال اینا پیار کر دیے بھئی، اے ماں اپنے پتر نو والا اگ وچ سٹنا گوارا کرے گی؟ صحابہ عرض کردے نے سونے ہو سوال ہی پیدا نہیں ہوندا، جڑی چند گھڑیاں چند منٹ اپنے بیٹے دی جدائی برداشت نہیں کر سکے، محبوب کیوں اپنے بیٹے نو ہتھی اگ وچ سٹے گی؟ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے صحابیوں پھر گل سن لو،
जिन्ना प्यार ए मां अपने बेटे नाल कर दी है, इस तो कई गुना ज्यादा प्यार अल्लाह अपने बंदियां नाल फरमांदे ने। कई गुना ज्यादा प्यार अल्लाह अपने बंदियां नाल फरमांदे ने। ताई नबी पाक अलैहिस्सलाम फरमा रहे ने, इन अल्लाह रिफ्कुन युहिब्बुर रिफ्का, अल्लाह नरमी करने वाले ने ते नरमी नूं ही पसंद फरमाया करदे ने। बल्कि मेरे आका अलैहिस्सलाम ने फरमाया, जो बंदा नरमी नाल हासिल करदा सख्ती नाल लभदा। मिसाल दे दो, एक बंदा जरूरत पै गई है पैसों की, कर्जा लेना किसी को, किसी अपने रिश्तेदार को, अजीज साथी को, किसी दोस्त यार को, ते दो तरीके ने। एक तरीका तो यह कि जांदियां वो तू किसी का काम भी आना कदी कि नहीं, तेरे को जदों पुछिए तेरे पल्ले शाह ही कोई नहीं, हर वेले तेनों काली कीड़ी पई रहिंदी, अज मैनू लोड़ पई अज ते दे। हाँ, एक तरीका ये तरीका जरा ये तरीका तुहाडे पिंड जापदा नरम ये तरीका जरा डड है, सख्त है। एक वे जरूरत ते तैनू है या मैनू है, जाके ना भाई जान अगे भी एक अद्धी बार मौका मिले ते कोई परेशानी सी तुहाडे वास्ते भी, ते अज मैनू बड़ी जरूरत है, तुहाडी मेहरबानी ना करिया जे, मैं बड़ी उम्मीद लैके आया ते इन्ने को मैनू पैसे कर्ज चाहिए ने, मैं तुहाडे ते बड़ी उम्मीद लैके आया। वो सोचेगा अगे भी यार आया ते नहीं दिता, ते चलो औखे सौखे हुण आप भी औखे सौखे हो लो, ते बंदा ओदी कोई ना कोई आए दी लाज रख लैंदा। नबी अलैहिस्सलाम ने फरमाया, जो सख्ती नाल मिलदा, जो नरमी नाल मिलदा, वो सख्ती नाल नहीं मिलदा। नबी अलैहिस्सलातु वस्सलाम आप भी नरमी फरमांदे, आप भी। और ए नबी पाक दियां बहुत बड़ियां बड़ियां खूबियां चो एक बड़ी खूबी साडे लीडर उन्हां दी कैफियत ये वे, घर दा बयान कुछ और है, मस्जिद दा बयान कुछ और है, बाजार दा बयान कुछ और है, अखबार दा बयान कुछ और है। मेरे पाक पैगंबर दा फर्क है वे, आका जो घर फरमाया ओहो ही मस्जिद दे अंदर, जो मस्जिद दे अंदर फरमाया ओहो ही बाजार दे अंदर। और इत्थे ही बस नहीं, जो जबान तो फरमाया महबूब ने पहला अमल तो साबित करके दिखाया है। फर्क नबी पाक दा, जो नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने अपनी ज़बान नबूवत तो फरमाया, आका ने पहला अपने अमल तो साबित करके दिखाया। एक दिन हजरत माँ जी आयशा सिद्दीका तैयबा ताहिरा रजी अल्लाह ताला अन्हा, माँ जी भी तशरीफ फरमा सन। एक यहूदियां दा वफद आया नबी अलैहिस्सलाम दे कोल मुलाकात वास्ते, और ये तुहानू पता है पहले दिन तो इस्लाम दे दुश्मन ते वैरी ते मुखालिफ अज तक ने क़यामत तक रहेंगे। ते एक वफद आया यहूदियां दा, नबी अलैहिस्सलाम नू आके कहन लगे, अस्सलामु अलैकुम अस्तगफिरुल्लाह अल अयाज़ु बिल्लाह। ए जेड़े अल्फाज ने ना जरा सोच समझ के इस्तेमाल करया करो। एक हरफ दे वादे घाटे नाल माना ही बदल जाता है, मफहूम ही बदल जाता है। आके आंदे ने अस्सलामु अलैकुम, हालां आम तौर पर असीं एक दूजे नूं आने अस्सलामु अलैकुम, इहदा मतलब ये वे तुहाडे ते सलामती होवे, साडे वालों तुहानू फिक्र कोई नहीं, डर कोई नहीं, साडे वालों तुहाडे ते सलामती होवे, अल्लाह दी तरफों तुहाडे ते सलामती होवे, अस्सलामु अलैकुम। और मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने भी, मैं अर्ज कीता ना जिंदगी गुजारन दा वल दस्या, आका अलैहिस्सलाम ने तरीका ते सलीका समझाया। हुजूर अलैहिस्सलाम ने फरमाया, कोई बंदा किसी दे घर जाए मुलाकात वास्ते, मिलने वास्ते, ते जाके दरवाजे ते खलो के आखे अस्सलामु अलैकुम, एक दफा सलाम बुलाए, जवाब आ जाए तो बड़ी अच्छी गल है, नहीं जवाब आया
تھوڑی دیر ٹھہر کے دوسری دفعہ آکے السلام علیکم، پھر بھی نہیں جواب آیا، پھر ذرا ٹھہر کے تیسری دفعہ آکے السلام علیکم، پھر بھی جواب نہ آئے تو پھر واپس آ جائے، ہو سکتا ہے گھر ہی نہ ہو سکتا ہے کوئی مصروفیت ہوئے، واپس چلے جاؤ تو پھر دوبارہ آ جایا جے۔ ہن نبی پاک علیہ السلام نے نا ایک طریقہ پہلا خود ثابت کر کے اپنے عمل تو کر کے دکھایا۔ میرے آقا علیہ السلام نے کیسا زندگی گزارن دا اصول تے ضابطہ بیان فرمایا۔ اچھا ہون چونکہ وہ دور نہیں، دروازے تے کھلو کے پاویں سارا دن سلاماں بلا دے رہو، اندر کی پتہ کسے نو کو باہر آیا نہیں آیا، کئی منزلہ مکان بن گیا نے۔ ہن او دا حال تے متبادل ہے وے، دروازے تے بیل لگی ہے، بیل تے ہاتھ رکھو، بیل کھڑکاؤ، ایک دفعہ بیل دیو، اندروں کو آ جاتے اچھی بات ہے، نہیں آیا تھوڑی دیر ٹھہر کے پھر بیل دے دیو، پھر بھی نہیں آیا، تیسری دفعہ پھر بیل کھڑکا لو، پھر بھی کوئی نہیں آیا تے واپس چلے جاؤ۔ یہ کوئی طریقہ نہیں بھئی پراؤنا آیا انہیں بیل تے آ کے انگل رکھیے، یا اندروں کوئی باہر آ جائے یا بیل سڑ جائے، ادوں تک اس کرما والے نے بیل تو ہاتھ نہیں چکنا، یا بیل سڑ جائے یا اندروں کوئی باہر آ جائے۔ اے طریقہ نبی پاک علیہ السلام والا طریقہ نہیں۔ آپ فرماندے نے نہیں کوئی آیا تے واپس چلے جاؤ۔ کائنات دے امام علیہ السلام تشریف لے گا، آپ دے نال جناب صدیق و فاروق نے رضی اللہ تعالی عنہما، میرے پاک پیغمبر علیہ السلام تشریف باہر دروازے کھڑے ہو کے نا صحابی دے گھر تے آپ اچھی ساری فرماندے نے السلام علیکم، کوئی جواب نہیں آیا۔ دوسری دفعہ پھر فرمایا السلام علیکم، پھر جواب کوئی نہیں آیا۔ ذرا ٹھہر کے تیسری دفعہ ارشاد فرمایا السلام علیکم، کوئی جواب نہیں آیا۔ میرے آقا علیہ السلام واپس تشریف لے آئے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی تربیت دا حصہ پہلی گل، جدوں کسے دے گھر جاؤ پہلا دروازہ کھٹکھٹاؤ، اجازت ملے تے پھر اندر جاؤ۔ تے یہ کوئی طریقہ نہیں بھی حاجی اور حکے دی ٹوپی پھڑی ہے تے چولہے دے کول جا کے ہاں بے بے حج نے پھر اگ لے جا، یہ بھی طریقہ صحیح نہیں۔ پہلا دروازہ کھڑکاؤ، اندروں اجازت لو، پھر اندر جاؤ۔ میرے آقا نے 3 دفعہ سلام بلایا، 3 دفعہ سلام دا جواب نہیں آیا۔ آقا واپس تشریف لے جان لگے تے صحابی رسول نے جلدی نال دروازہ کھولیا، اونا لوگاں دی عظمت تے شان تے محبت مصطفیٰ دے کیا کہنے، جلدی نال دروازہ کھولیا، محبوب جی اہلن سہلن جی آیا نو خوش آمدید، آقا میں تو انو جواب تے دیندہ رہا، ایک دفعہ تسا سلام بلایا، میں آہستہ جا جواب دیتا، پھر دوسری دفعہ تیسری بارہ، وجہ کی سی سونے ہو تسی فرما رہے سو السلام علیکم، تو اڈے تے سلامتی ہووے تے میرا دل کردہ سی تسی بار بار میرے گھر واسطے سلامتی دیاں دعاواں کر دے رہو۔ السلام علیکم، جڑی بات میں عرض کرنا چاہنا، السلام علیکم تو اڈے تے سلامتی ہووے، او کی آگے نبی علیہ السلام نو آندے نے السلام علیکم استغفر اللہ، اے دا معنی ہے تو اڈے تے موت ہوئے، ایک حرف نے معنی بدل دیتا، سلام السلام علیکم تو اڈے تے سلامتی ہووے، السلام علیکم تو اڈے تے موت ہووے، او دعائے تے اے، او دعائے تے اے بد دعا، اسی ایک دوجے نو آکھیے تاں بھی او دعائے تے اے بد دعائے۔ میرے آقا علیہ السلام اماں جی عائشہ صدیقہ کول تشریف فرمانے، ماں جی نو بڑا غصہ چڑھیا، فرمان دیا نے وعلیکم السلام ولعنت اللہ، تو اڈے تے موت ہوئے تے تو اڈے تے اللہ دی لعنت ہوئے۔ میرے آقا علیہ السلام نے تبسم فرمایا
آپ فرماندے نے عائشہ نرمی کی، عائشہ نرمی، میں جو جواب دیتا حضور تساں انہاں دی گل دا خیال نہیں کیتا کی انہاں بکواس کیتی ہے تواڈے بارے؟ میرے آقا فرماندے نے عائشہ جواب تے میں دے چھڑیا کی؟ انہاں آکھیا السلام علیکم، میں اگوں آکھیا وعلیکم، جو مینوں کہن ڈے او تانوں ہی ہوے۔ اچھا ہن نبی پاک علیہ السلام دی بہت بڑیاں بڑیاں خوبیاں چوں ایک خوبی اے وے الفاظ تھوڑے تے معانی و مطالب، معانی و مفاہیم بہت زیادہ، گل چھوٹی کر دے مطلب او دا بڑا ہوندا۔ انہاں اسام دے الفاظ استعمال فرمائے، میرے آقا نے صرف وعلیکم آکھیا، الفاظ تھوڑے نے ہے بھی نرم نے پر اگلے دا گھر بھی پورا کر چھڑیا ہے، کسر بھی کوئی نہیں رہن دیتی۔ الفاظ تھوڑے نے، میرے پاک پیغمبر علیہ السلام نے پیار محبت دا سبق دیتا۔ آپ فرماندے نے نرمی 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 اختیار کرنی ہے۔ لوگوں برادری چ ایک دوسرے نال نرمی، باپیں تے اولاد نال نرمی، بھائییں تے بھائیاں نال نرمی، خامندیں تے بیوی نال نرمی، بیوییں تے خامد نال نرمی، جو نرمی نال گھراں دا ماحول بدل دا، جو نرمی نال محبت نال پیار نال گھراں دے اندر آسانیاں پیدا ہوندیاں نے، او سختیاں نال نہیں جے ہوندیاں۔ اگر کسے ویلے خامد بیبیو میریو ماں بہنوں کسے ویلے خامد غصے وچ گھروں باہروں آیا، سارے دن دا آخر تھکیا ٹوٹیا، دفتروں آیا، ملازمت تو آیا، کسے کارخانیوں فیکٹریوں آیا، آخر انسان ہے، بندے دی طبیعت کسے ویلے کیویں دی ہوندی ہے، کسے ویلے کیویں دی ہوندی ہے، تے جے او ذرا سختی کر لے تے بہنوں پھر تسی تھوڑی جئی نرمی کر لو۔ تے بیبیو جے کسے ویلے ساڈیاں بہناں پارا ہائی ہوئے، بی بی ودیا ہوئے، او کوئی گل کر لے تے پھر تسی نرم ہو جاؤ۔ تے جے بابا بھی گرم تے بابے دیاں گولیاں بھی، ہاں تے پھر جے ٹھنڈی تتی تار لگ جائے کٹھی ہو جائے، نعرہ بھی ٹھنڈا، نعرہ تکبیر، نعرہ تکبیر، مسلک حق مسلک اہل حدیث حضرت مولانا قاری محمد حنیف صاحب ربانی۔ ہن اے جے بی بی گرم ہے تے بی بی اوراں نوں چاہیدا تھوڑے جے نرم ہو جان، تے جے بی بی اوری گرم نے تے بہن اوراں نوں چاہیدا نرم ہو جان، تے جے دوواں پاسوں برابر دی اگ لگی ہوئے، سارے دن دا تھکیا ٹوٹیا گھر آیا تے آوندیاں دروازہ کھولیا، بھوک لگی ہے، تھکاوٹ نہ چور ہویا، انہیں سناؤ کوئی پکایا دے، وہ گئی ماشاءاللہ بی پی آئی ہویا سی، انہیں آہو تیرا کلیجہ پکایا ہی، لوکاں پھب گیا وہ اگئی تبیا پیا سی، مار کے تھپڑ او سٹیا تے اٹھ کے آندی ہون مار، انہیں دو چار ہور لاتیاں، پھر اٹھ کے آندی ہون مار، بندہ پوچھے بھی ہون کیڑا تو کلاشن کوف چکی ہے۔ جو نرمی نال لبدا سختی نال لبدا، ایک دوجے دیاں طبیعتاں دا خیال کرو۔ میاں بیوی تے ہے ہی اللہ ذوالجلال دی رحمت نے۔ نوجوانوں ماں باپ کسے ویلے سختی کر لیں تے ماپیاں دی سختی نو سختی نہ سمجھیا کرو، بلکہ اللہ دا شکریہ ادا کریا کرو۔ تیرے سر تے باپ دا سایہ تینو چنگے مندے دی خبر دیندا، تیرے سر تے باپ دا سایہ تینو چنگی مندی گل دسدا، اے نفع والا رستہ ہے تے اے نقصان والا رستہ ہے۔ اللہ دا شکر کر تیری ماں تیرے سر تے زندہ، تینو اچھیاں بھلیاں گلاں تو آگاہ کر دینے، انہاں دیاں ڈاڈیاں گلاں نو اپنے واسطے ڈاڈا نہ سمجھیا کر، انہاں دی قدر کر، عزت کر، حیا کر، احترام کر۔ میں آنا اس زمین تے راضی ہون گے تے اللہ عرش برین تے راضی ہو جان گے۔
عمر درازی دا تینو راز میں دس جاواں آ عمر درازی دا تینو راز میں دس جاواں ماں باپ دی خدمت کر ماں باپ دی خدمت کر ود جان گیاں ساواں ماں باپ دی خدمت کر ود جان گیاں ساواں اور اس گل نو بھلاویں نہ او نوجوانا اس گل نو بھلاویں نہ تے ماں نو ستاویں نہ اس گل نو بھلاویں نہ تے ماں نو ستاویں نہ اس گل نو بھلاویں نہ تے ماں نو رواویں نہ جے باپ دعا کرسی جے باپ دعا کرسی جان گیاں بلاواں جے باپ دعا کرسی ٹل جان گیاں بلاواں اور کڈا سونا او ویڑا اے کڈا سونا او ویڑا اے جتھے ماپیاں دا ڈیرا اے کڈا سونا او ویڑا اے جتے امی جی دا ڈیرا اے کڈا سونا اے تے پتہ لگنا ہی جدو ٹر گیا اس بھرے باغ چو دو پھول ٹوٹ جان امی ٹر جائے ابو ٹر جان تے سمجھ لے باغ ہی اجڑ گیا کیڑا سونا او ویڑا اے جتھے ماپیاں دا ڈیرا اے اس ڈیرے تے رہندیاں اس ڈیرے تے رہندیاں صدا گوڑیاں چاواں نے اس ڈیرے تے رہندیاں صدا گوڑیاں چاواں نے میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے ہیں رحمت دیاں بارشاں نازل فرمانا تے ساڈے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشاں نازل فرمانا نبی پاک علیہ السلام تے قرآن دا ایک اور مقام نازل ہو رہا اللہ ذوالجلال فرماندے نے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُتَوَكِّلِينَ میرے محبوب پیغمبر جی فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ اے ساڑیاں مہربانیاں دا نتیجہ اے ساڑی رحمت دا نتیجہ اساں تو آڈے دل نو نرم بنا دیتا اور اس سے نرمی دا ہی نتیجہ محبوب کوئی فارس تو چل کے سلمان آیا کوئی حبش تو چل کے بلال آیا کوئی سونیوں کوئی کتوں چل کے آیا کوئی کتوں چل کے آیا اور تو آڈیوں سے نرمی دا نتیجہ جیڑا آیا پھر تو آڈا ہی بن کے رہ گیا ہے اسے نرمی دا نتیجہ جیڑا تواڈے قریب آیا پھر ساری عمر تواڈیاں جتیاں ہی سیدھیاں کردا رہیا تواڈیاں غلامیاں دے اندر ہی گزار دیتی ہے لو کنت فظا غلیظ القلب لانفضوا من حولک محبوب جے تسی ترشرو ہوندے سخت مزاج ہوندے اول تے تواڈے لاگے کسے آنا ہی نہیں سے آ جاندے تے کسے لاگے بہنا ہی نہیں سے اور آوے خلا جڑے آئے نے ایسے آئے نے جڑے آ بیٹھے نیو لا
بیٹھے نیو لا بیٹھے تے سارے جگ نو پل پلا بیٹھے چھری پھیر محبتاں ساریاں تے چھری پھیر محبتاں ساریاں تے بس سونے تو ہو فدا بیٹھے اور چھڑ کے حبش ولایت تے روم فارس چھڑ کے حبش ولایت تے روم فارس کلی سونے دے بوئے تے پا بیٹھے اونا ہور کی لینا خدا کولوں اونا ہور کی لینا خدا کولوں تے جڑے لب حبیب خدا بیٹھے جو نرمی نال لبدا ہے وہ سختی نال نہیں آپس دے اندر بہنا بھائیاں دے درمیان رشتہ داراں دے درمیان اولاد تے ماں باپ اور ماں باپ تے اولاد دے درمیان نرمی کریے پیار کریے محبت کریے انشاءاللہ دنیا آخرت اللہ دونوں جہان دیاں عزتاں عظمتاں نال مالا مال فرمان گے اللہ سانو ساریانو کتاب و سنت نو سمجھ کے عمل دی توفیق بخشے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین 20 نومبر جمعرات نو نماز عشاء دے بعد انشاءاللہ الرحمن ایم بی پیلس میرج ہال حافظ آباد روڈ گجراں والے عظیم الشان مرکزی عظمت صحابہ رضوان اللہ تعالی علیہم اجمعین کانفرنس ہو رہی ہے ہر سال دی طرح انشاءاللہ الرحمن ملک بھر دے تمام جید علماء کرام انشاءاللہ خطابات فرمان گے سارے احباب ضرور شرکت جی جیسے الحمدللہ ہم نے شروع میں یہ اعلان کیا تھا جو اس مالک کی توفیق سے یہ سلسلہ کئی سالوں سے چلتا ہوا رہا ہے جو فضیلت الشیخ قاری القرآن حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب حفظہ اللہ رب العالمین ان کی صحت میں علم میں عمر میں زندگی میں اللہ رب العالمین خیر و برکت عطا فرمائے اور اللہ رب العالمین ہم سب کو پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کے ہاتھ سے حوض کوثر کا پانی نصیب فرمائے۔ اب کچھ سوالات ہیں، ان سوالات کے انشاءاللہ آپ سے جواب لیے جائیں گے، تو جو جواب دے گا اس کو انشاءاللہ انعام دیا جائے گا۔ انعام کیا تھا بھائی؟ کتنی؟ 3 کتابیں انشاءاللہ۔ پہلا سوال یہ ہے کہ ربانی صاحب حفظہ اللہ کی تقریر کا موضوع کیا تھا؟ صرف ہاتھ کھڑا کرنا ہے، ربانی صاحب بذات خود انشاءاللہ اس کی طرف اشارہ کریں گے، وہ جواب دے گا، اور وہی درست اور صحیح کا اختیار انہی کے پاس ہے، میں درست صحیح نہیں کر سکتا۔ جی ہاتھ کھڑا کریں بھی جس کو اس کا جواب آتا ہے۔ جی سختی اور نرمی، جی جواب درست ہے بھائی، آ کے اپنا ربانی صاحب سے انعام وصول کریں۔ دوسرا سوال یہ ہے تمام مسائل کا حل اللہ رب العالمین نے کن 2 چیزوں میں رکھا ہے؟ یہ بابیاں کو جواب لینا جی اگلا۔ جی قرآن اور حدیث میں جواب بالکل درست ہے، تشریف لائیں اپنا انعام وصول کریں۔
وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا، اس کا معنی کیا ہے؟ یہ کسی طالب علم سے انشاءاللہ اس کا جواب لیا جائے گا. جی، اللہ کی رسی کو مضبوطی کے ساتھ تھام لینا، تشریف لے آئیں اور اپنا انعام وصول کریں. وہ کون سی دو ہستیاں ہیں جن کے راضی ہونے سے اللہ رب العالمین راضی ہوتے ہیں؟ ہاں جی والدین، جواب درست ہے. ربانی صاحب حفظہ اللہ نے ایک باغ میں دو پھولوں کا ذکر کیا تھا کہ اگر وہ دو پھول ٹوٹ جائیں تو وہ باغ اجڑ جاتا ہے. وہ کون سے دو پھول ہیں؟ پچھوں جواب نہیں، کیڑا بندہ بولتا ہے یار، غلط بات ہے، یہ درست نہیں ہے. او پیچھے بھائیا جڑا بیٹھا ہے جی، ماں باپ آئیں اپنا انعام وصول کریں. جزاکم اللہ احسن الجزاء. اللہ رب العالمین آپ کا بیٹھنا، آنا، سننا، سنانا اور آئندہ عمل کرنا اپنی بارگاہ میں قبول و منظور فرمائے. اب میں اس پروگرام کو آگے بڑھاتے ہوئے